قوم دی آنکھاں کدو کھلن گیاں کہ اجے کل پرسوں خبر آئی کہ بلاول بھٹو زرداری نے اسلام آباد دے اندر عورت مارچ دی منتظمین نال ملاقات کی تھی. ہن تسی سمجھ رہے ہو کہ اے پاکستان دے اندر کتھرو ہائی بریڈ جناب تیار کر کے پلانٹڈ لوگ اسلام دے خلاف اتارے جا رہے ہیں. سیاست دے اندر بھی، ساڑی تہذیب دے اندر بھی، ساڑے تمدن دے اندر بھی، ساڑیاں روایات دے اندر بھی اور لوگ اتارے جا رہے ہیں جس نو تیار کیتا جا رہا. استاد صاحب فرماندے سن او تیار شدہ پٹھا اس نو باہروں لیا کے ایتھے پاکستان دے اندر پلانٹ کیتا جا رہا تاکہ اسلام دی بیخ کو نہیں کیتی جاوے. لیکن اسلام دے خلاف کوئی سازش کامیاب نہیں ہوئے گی جدوں تک اسلام دے وارث اس ملک دے اندر جیندن اور جدوں تک لبیک یا رسول اللہ دی صدا بلند کرنے والے اس ملک دے اندر جیندن. ریاست دا کام ہے نا کہ انہاں نو لگام دے. اگر کوئی گل کرے گا تو کہیں گے جی یہ بڑے شدت پسند ہے. کسی نے کوئی شدت پسندی اجے تک نہیں کیتی، کسی نے کوئی نہیں نہ کیتی. اور ریاست دا کام انہاں نو لگام دے، لیکن ریاست دا مندر بنانے وچ مصروف ہے. ریاست دا جناب اپنے اعتماد دے ووٹ لین واسطے مصروف ہے اور ریاست دا جناب فرانس دے کول ایڈا لین واسطے مصروف ہے. بس تھوڑے ہی دن رہ گئے. بالکل اسی دوبارہ اسلام دے نمائندے وہ نہیں ہو سکتے جنہ دے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دے خلاف گل ہوئے اور وہ انہاں ملکاں کو ایڈا لیندے پھر دن. وہ اسلام دے نمائندے نہیں ہو سکتے، نہ وہ پاکستان دے نمائندے ہو سکتے ہیں. بلکہ اسی تو انہیں ایڈا تے تھکدے بھی نہیں. یہ زائران حریم مغرب ہزار بنے رہبر ہمارے. اے جناب ترقی دے نا تے، اے جناب فلاح و بہبود دے نا تے اور اے جناب نظام نو چلان دے نا تے یورپ تانوں کیوں پیسے دے رہا؟ اس واسطے کہ ادھروں حضور دی گستاخیاں کر دیں، ادھروں کہندے تواڈے نظام چلا جائے. اسی تا جینا نہیں چاہتے حضور دے نا تو بغیر. اسی نظام کی چلانا؟ اسی تا اپنے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دا نا لے لے کے جی رہے ہیں. اور اگر تسی یہ سمجھتے ہو تو اقبال کہندا یہ زائران حریم مغرب ہزار بنے رہبر ہمارے. ہمیں بھلا ان سے واسطہ کیا ہے جو تجھ سے نہ آشنا رہے ہیں. جڑے ساڈے آقا و مولا صلی اللہ علیہ وسلم دی ناموس نو نہ سمجھن، عزت نہ سمجھن، آپ دے خلاف گل کرن، اسی انہاں ایڈاں نو اپنی جُتی دی نوک تے بھی نہیں رکھتے. سانو نہیں چاہیدیاں اے تہاڈیاں عیاشیاں واسطے آ رہی ہیں اور انشاءاللہ قیامت دن تک جواب بھی اندا تسی دینا. قوم تا اپنا کما کے اپنا کھا کے اپنا سو جاندی اور اگر حضور دے ناموس تے گل آ جاوے تو شٹر بند کر کے گھر آ کے روڈ تے کھڑی ہو جاندی کہ سانو سب کچھ قبول ہے، حضور دی عزت تے کوئی دوسرا حرف قبول نہیں. اور اے سانو فرانس دیا ایڈا اے تسی جس واسطے لے رہے ہو سانو سمجھ آ رہی کہ تسی جناب حضور دی ناموس دے اوتے او حملہ کرن اور بعد وچ انہی ملکاں کو تسی ایڈ لو. لعنت ہے تواڈے اوتے اور بڑی اور دنیا و جہان دوویں جہاناں دی لعنت ہے تواڈے اوتے کہ تسی حضور دی ناموس دے اوتے نال غداری کر کے انہاں دشمناں کو ایڈا لے رہے ہو. انشاءاللہ بڑی جلد تواڈے گریبان تک ہاتھ آن والے اور دن دور نہیں کہ سارے اپنی سیاستاں اور اپنی ریاستاں بچان واسطے آ رہے ہیں. انشاءاللہ لبیک والے جلد حضور دی ناموس تے پیرا دین واسطے میدان میں آن گے اور انشاءاللہ تواڈے کول ایک ایک گل دا حساب لواں گے کہ اجے تے ساڈے دل پہلے زخمین اور تسی ریاستی سطح دے اوتے انہاں کول ایڈا لے رہے ہو.